مصور کھینچ وہ نقشہ جس میں یہ صفائی ہو، مصور کھینچ وہ نقشہ کہ جس میں یہ صفائی ہو، ادھر فرمان محمد ہو، ادھر گردن جھکائی ہو۔ رب تیرا تے بگار بگار کے کہہ رہے ہیں آجا منگ لے جو کچھ چاہنا ہے، تیرا رب ہاں کیوں شرمانا ہے، آجا منگ لے جو کچھ چاہنا ہے، تیرا رب ہاں کیوں شرمانا ہے، تے بھوئے غیران دے کیوں جانا ہے، پڑھو لا الہ الا اللہ۔ ماں پہ اوتائیں تے چھڑکنا نائیں تے اف نہ کرنی ہووے، ماں پہ او جس دم حکم سناون تے گردن ترنی ہووے۔ ماں باپ دا نافرمان بدبخت جے، ماں باپ دا نافرمان بڑا محروم جے، ماں باپ دا نافرمان بڑا بے فیض جے۔ اللہ دا واسطہ ماں دا کلیجہ نہ دکھا بیا جے، اللہ دا واسطہ باپ نو دکھی نہ کر بیا جے۔ لو جی محبت نہ آمین کو وہ پھر میں نماز کھڑی کر آخری گل کر کے اللہ ماں باپ دا تابعہ دار بنا دے، اللہ ماں باپ نے قدمہ جی بے کے پیو زندگی دے پیر کٹیا کر، اللہ ماں باپ۔ اللہ تبارک و تعالی دی توفیق دے نال موسم دی شدت، تمازت، حرارت اور شدید گرمی دے باوجود تسی مرد و خواتین بڑی کثرت اور بڑی محبت دے نال اول وقت خطبہ جمعہ اندر تشریف لے آئے ہو۔ میں اللہ تعالیٰ دے دین دا مسافر، پہرےدار، چوکیدار، طالب علم اس جذبے دے نال تواڈے لئی دعا کرنا کہ رسول پاک علیہ السلام نے فرمایا ہے کہ اللہ تعالیٰ خاص کر دین دے مسافر دی دعا نو رد نہیں کر دے۔ میری صدقاً و قلباً اور اخلاصاً تواڈے سارے واسطے دعائے کہ اللہ رب رحمان اس خطبہ جمعۃ المبارکہ دے بدلے اندر اللہ توانو مکہ مدینے دے جمعے نصیب فرمائے، اور اس گرمی دے بدلے اللہ تبارک و تعالیٰ توانو جہنم دی گرمی تو اللہ تعالیٰ آزاد فرمائے۔ تسی اللہ پاک دا جنہ شکر ادا کرو نا انہی تھوڑا ہے۔ ادھر میرے ال دیکھو، چند ساتھی کھبے سجے دیکھ رہے ہیں، بیٹا توجہ ہن میرے ال رکھنی۔ تسی اللہ پاک دا جنہ شکر ادا کرو انہی تھوڑا ہے کہ اللہ تبارک و تعالیٰ نے گرمی دے باوجود اور حرارت دے باوجود بھی توانو اول وقت مسجد اندر آن دی توفیق عطا فرمائی۔ اینو تسی معمولی کیس نہ سمجھو، انشاءاللہ ثم انشاءاللہ اول وقت اللہ دے گھر آنا اس گل دی دلیل ہے کہ جے تسی اللہ نال پیار کر دے ہو نا پھر تواڈا اللہ بھی تواڈے نال پیار کر رہا ہے۔ بس دعا میں کر چھڑنا بڑی محبت دے نال جتھے جگہ ملتی ہے بیٹھ جاؤ، گردنہ نہ پھلانگو، نبی علیہ السلام نے بڑی سختی نہ منع کیتا ہے، بیٹھ جاؤ۔ کھبے سجے ویکھو گے اللہ اور رسول دی بات نو عزت نہیں دو گے، گناہگار ہو گے، ڈبل گناہ پاؤ گے۔ بہرحال توجہ میرے بل جتوں تک میری آواز جا رہی، چونکہ میں موسم دی شدت دے پیش نظر کوشش کراں گا کہ بر وقت اپنی بات نو ختم کراں۔ ایک میں اور دعا کرنا چونکہ قبولیت دی کڑی ہے اور میں بھی مسافر ہاں، تسی بھی توحید پرست ہو تے توحید دی محبت اور غیرت اللہ نو ویسے ہی بڑی پسند ہے۔ اللہ سانو زندگی دا آخری جمعہ میں اللہ اس سے اہتمام نہ پڑھن دی توفیق عطا فرما۔ اور موضوع شروع کرن تو پہلے میں تساں احباب دے نال دوسری گل کرنی ہے کہ جدوں خطبہ جمعہ لئی آ جاؤ نا، میں جدوں مسجد داخل ہویا اندر آیا نا، میں تواڈے جو اکثر احباب اندر خاموشی نہیں ویکھی، سنجیدگی نہیں ویکھی، کوئی ادھر ویندا ہے، کوئی ادھر ویندا ہے، کوئی ادھر ویندا ہے۔ کھبے سجے ویکھن واسطے بندہ اول وقت جمعے چاہندا ہے،
اوے کرما والےو خوش نصیبو جے رب نے تواڈے تے کرم کاری دیتا ہے تے سر سٹ کے استغفار کرو 90% لوگ تے اول وقت جمعے چاندے ہی نہیں تے جے مالک نے تواڈے تے کرم فرما چھڑیا نا پھر کھبے نہ ویکھیا کرو سجے نہ ویکھیا کرو قرآن شریف پڑھیا کرو سبحان اللہ والحمدللہ ولا الہ الا اللہ واللہ اکبر ذکر کرتے رہا کرو ایک قبولیت دی گھڑی ہے اے جڑا ممبر تے خطیب آندا ہے نا اس تو پہلے جڑا 5-7 منٹ دا ٹائم ہوندا ہے نا کان کھولیو اے سونے تے چاندی نالوں بہتا قیمتی ٹائم ہے ایک بندہ باہر کھلو کے سونے تے چاندی نہ اپنی جھولی بھر لوے تے ایک بندہ سبحان اللہ والحمدللہ ولا الہ الا اللہ استغفر اللہ لا حول ولا قوت الا باللہ دے دامن نہ اپنی جھولی بھر لوے سونے نہ جھولی بھرن والا بندہ اللہ دی قسم اس بندے دی جُتی دے کٹے دا بھی مقابلہ نہیں کر سکتا اس واسطے یہ مسجداں سے بڑی خرابی آ گئی ہے جان بوجھ کے ٹولا کے بہنا کھبے سجے ویکھنا اشارے کرنا کیڑا وڑ گیا ہے کیڑا ٹر گیا ہے پتہ نہیں لوگ انہوں کیوں عزت سمجھ دینے بیٹا یہ بربادی ہے شرمندے ہو کے اللہ دے گھر چ بیٹھو ایک جملہ دے کے ہن میں موضوع شروع کر لگا ذرا توجہ رکھنا اللہ پاک دے گھر جدوں آنا ہے نا اے تانوں اج راز دی گل میں دے چلا بہاول نگریو پتہ نہیں زندگی وفا کرے نہ کرے جدوں بھی اللہ پاک دے گھر پیر پانا ہے نا اللہم افتح لی ابوابا اے بھی سوچ لو کہ کنے جانے پڑی یاد سارے انو ہے پر پڑھدا کوئی کوئی ہے اے بڑے پیار نہ سجا پیر پا کے اللہم افتح لی ابواب رحمت کا کہہ کے پتہ کی کہنا ہے اندروں تاڑیوں آواز آئے کہ جی جنہیں مسجد چاہے نے نا میں نے ڈر لگتا ہے ساری بخشیاں جانا ہے کتے میرا رب جڑا نا میرے تے کتے ناراض ہی نہ ہوئے کتے نہ ہوئے اللہ میں نے بخشش ہی عطا نہ کرنا ڈردیاں شرمندیاں اللہ پاک دے گھر شاہد ہے لہذا جڑی بے باقی آ گئی ہے نا شور شرابہ آ گیا جلسیاں دے اندر پڑھ لو تڑ لو اور سیاسی طور طریقے آ گئے نے میں نے بڑی خوشی ہوئی حاجی صاحب سے میں بڑی سادگی نہ آیا بڑی سادگی نہ ممبر تک پہنچیا چھڑ دیو یار ہار شار پانے تے شور شرابے تے ویڈیو تے سیلفیاں کچھ نہیں انہاں چیزاں چ پیا درویشی اختیار کرو سادگی اختیار کرو واللہ سے کئی موقعہ تے مجبور ہو جانے ہیں کہ ہمیں جھگڑا نہ ہو جائے یا کسی دا کو زیادہ دل نہ دکھ جائے یہ کوئی کرنے والے کام نہیں یہ کوئی محبتہ نہیں لو جی سونی سونی ماشاءاللہ دلوں ہو کے تسی آمین کہنی ہے پھر انہوں میں بڑا اہم ترین موضوع انشاءاللہ شروع کر لگا جڑا ساری زندگی مدرسے جا کے نہیں پڑھیا جامعہ جا کے نہیں پڑھیا اور جنہیں درس نظامی نہیں کیتا انشاءاللہ میں کوشش کروں گا کہ 30-35 منٹاں دے اندر پورے دین دا خلاصہ ہی تواڈے سامنے رکھ دیا کوئی میں غیر ثابت واقعہ نہیں سناواں گا ضعیف روایت نہیں سناواں گا پھر تواڈا بھی حق بندا ہے ایسے توجہ دے نال ٹک ٹکی دے نال خواتین بھی بیدار ہو کے بیٹھو تسی بھی محبت نہ بیٹھو لو جی میں ایک دعا کر لگا اللہ سونیا سونے نبی پاک نے فرمایا تسی مسافروں دی دعا رد نہیں کر ساڑھے ٹبر چو ساڑھے والدین پیارے جنہیں فوت ہو گئے نے اللہ جنتاں چالا مقام عطا فرما اللہ جڑے بیمار نے اللہ انہوں نے شفا عطا فرما اللہ پاک جڑے روزگار لو پریشان نے اللہ انہوں نے عزت دا روزگار نصیب فرما ایک دعا میں بڑی کرنا اللہ سونیا سانو ساری زندگی کسے بندے دا محتاج نہ کرے اللہ ایکسیڈنٹ تو بچا اللہ سانو معذوری تو بچا اللہ جے سانو کچھ دیتا ہی نا بیٹا میرے حال دیکھ اللہ جے سانو دیتا ہی نا اے ساڑھا کوئی کمال نہیں اسیاں دے قابل بھی نہیں سا کھوتے ریڑے دے قابل بھی نہیں سا سونا کھان پین پینڈن نو دیتا ہی تے اللہ تیری رحمتی متکبر نہیں اللہ ہمیشہ واسطے ساڑھا نہ اپنے شکر گزار بندیاں جو پا کے اللہ سانو بغیر حساب دے اپنی جنت دا داخلہ نصیب فرما دے لو حضرات عزیز وقار ان اللہ پاک دی توفیق دے نال میں موضوع شروع کر لگا توجہ فرمانا اللہ پاک نے قرآن پاک دی سورہ ہود اور آیت نمبر 105 اور 108 دے اندر ارشاد فرمایا کہ کل قیامت والے دن دو ہی گروہ ہونے نے فَمِنْهُمْ شَقِيٌّ وَسَعِيدٌ
یا تے بخت ہونگے تے یا بد بخت ہونگے، یا سعادت والے لوگ ہونگے یا فرمایا محروم بد نصیب بے نصیب بد بخت لوگ ہونگے۔ فرمایا جڑے بد بخت ہونگے فَأَمَّا الَّذِينَ شَقُوا فَفِي النَّارِ، جڑے بد بخت بد نصیب محروم اے لوگ ہونگے فرمایا جہنم چ ہونگے۔ وَأَمَّا الَّذِينَ سُعِدُوا فَفِي الْجَنَّةِ، فرمایا جڑے سعادت مند لوگ ہونگے او اللہ پاک دیاں جنتاں دی بہاراں وچ ہونگے۔ دعا میں کر چھڑنا اللہ پاک ساڈا نام ہی سعادت منداں چ پا دے۔ اچھا صحاح ستہ دے اندر ایک کتاب ہے جامع الترمذی، یہ دی آخری حدیث پتہ کیڑی ہے؟ رسول پاک علیہ السلام نے فرمایا ہوئے آپ برادریاں چے تکبر کرنا چھڑ دے ہوئے، میری فلانی برادری میری فلانی برادری میری فلانی برادری، عبیت الجاہلیہ ہے جڑے جاہلیت والے جراثیم نے نا اپنے جو کٹ کے چھوڑ دیو، میری فلانی برادری میرا فلانا قبیلہ میرا فلانا قبیلہ۔ فرمایا انہاں بنیاداں تے تکبر نہ کرو، اکڑو نہ، بس گلاں دو ہی نے، مؤمن تقی او فاجر شقی، بندے دو طرح دینے، گروہ دو طرح دینے، یہاں تے اللہ کو ڈرن والے اللہ دے مومن بندے نے، تو یہاں فرمایا اللہ دیاں حداں پھلانگن والے بدبخت بندے۔ بس ہر ویلے سوچ دے رہو کہ تسی اللہ تعالیٰ کو ڈرنے والے اللہ دے مومن بندے ہو یا اللہ تعالیٰ دیاں حداں پھلانگن والے بدبخت بندے ہو۔ تو میں انشاءاللہ قرآن پاک اندروں آئی تو آڑے سامنے نا 6 طرح دے بندے بیان کرنے، آؤ بیٹا موبائل نہ لگا، آؤ بیٹا ادھر پھر دروازے سے بیٹھا، 6 طرح دے بندے میں تو آڑے سامنے انشاءاللہ بیان کرنے نے، پورے قرآن دا خلاصہ۔ اللہ تبارک و تعالیٰ نے فرمایا ہے کہ جیڑا بندہ اے 6 طرح دے کام نہیں نہ کردہ، اللہ تبارک و تعالیٰ اس بندے دا نام بدبختاں چو کڑ کے تے سعادت مند بندیاں دی صاف اندر شامل فرما دے۔ تے فرمایا جیڑا بندہ آج 6 کام کردہ ہے نا، جیدے جا 6 کمیاں نے نا یا 6 جو کوئی ایک بھی کمی ہے، وہ بندہ محروم ہے۔ اصل چے شقاوت شقی شقا عربی زبان چے دا معنی ہوندہ ہے محروم ہونا۔ عربی زبان چے دا بیٹا آواز سادی تے ہلکی کر تے ایک جگہ روک دے، کتھے بیٹھا ہے؟ سلکی کر تے سادہ کر ایک جگہ روک دے آواز۔ شقی دا معنی ہوندہ ہے محروم ہونا، شقی دا معنی ہوندہ ہے نامراد ہونا، بے نصیب ہونا، بدبخت ہونا، بد نصیب ہونا۔ تو میرے پیارے بھائیو، جس بندے اندر 6 خوبیاں آ جان، اللہ پاک آواز سادہ کر ہلکی کر، فرمایا جیڑا بندہ آواز ہلکی کر دے بیٹے، فرمایا جیڑا بندہ اے 6 طرح دے کام کردہ ہے نا، اللہ پاک انہوں ہر طرح دی بدبختی تو، محرومی تو، بے نصیبی تو، بد نصیبی تو بچا دیں دے۔ ہن آئیے میں بلا تاخیر بلا تمہید سب نالوں پہلا تو انہوں بندہ بیان کر کے دسنا۔ سب نالوں پہلا بندہ ہے جس بندے دے اندر تسلیم و رضا ہے۔ تسلیم و رضا دا معنی پتہ کی ہے؟ جڑا اللہ اور اس دے رسول دی گل نو تسلیم بھی کردہ ہے تے او دے تے عمل کر کے اس بندے دا دل خوش بھی ہو جاندہ ہے تے او دا چہرہ روشن بھی ہو جاندہ ہے۔ تے فرمایا جیڑا بندہ اللہ اور او دے رسول دی گل نو تسلیم کر لوے، من لوے، قبول کر لوے، میرے لئے دیکھنا ہے چاہ چڑھ جاوے انہوں، اے اس بندے دے سعادت مند ہون دی دلیل ہے۔ ہن سارے بھائی آپ ہی نمبر لا لو، آپ ہی چیک کر لو کہ آپ واقعتاً اللہ اور اس دے رسول دیاں باتاں اسی دل دی خوشی نال تسلیم کرنے ہیں، ساڑھے چہرے روشن ہو جاندے نے، ساڑھے چہرے چمک جاندے نے، ساڑھے دل خوشی نہ بھر جاندے نے، یا کتے کوئی خرابی ہے؟
ورنہ جڑا بندہ اللہ اور دے رسول دی گل نوں جھٹلا دے، اللہ اور دے رسول نے ایک مسئلہ کیتا ہے، ایک حکم دیتا ہے، ایک گل کیتی، او دے تو منہ موڑ لوے، فرمایا بدبخت آدمی ہے، بد نصیب آدمی ہے، بے فیض آدمی ہے، بڑا محروم آدمی ہے، بڑا نامراد آدمی ہے۔ کتھے لکھے ہے؟ 30واں پارہ تے سورۃ اللیل۔ سنو اللہ پاک نے کی فرمایا، فرمایا فَأَنذَرْتُكُمْ نَارًا تَلَظَّىٰ لَا يَصْلَاهَا إِلَّا الْأَشْقَى الَّذِي كَذَّبَ وَتَوَلَّىٰ۔ فَأَنذَرْتُكُمْ نَارًا تَلَظَّىٰ۔ نبی پاک علیہ السلام تے قرآن آیا ہے، اللہ دا قرآن کہہ رہے ہیں فَأَنذَرْتُكُمْ نَارًا تَلَظَّىٰ، شولے مار دی اگ دے کولوں میں تہانوں ڈرا دیتا ہے، میں آگاہ کر دیتا ہے کہ مرن تو بعد شولے مار دی اگ جہنمی ہے، لا یصلاھا الا الاشقا، اس جہنم دے اندر اگ دے اندر بدبخت جائے گا، بد نصیب جائے گا، بڑا ہی محروم تے نامراد بندہ جائے گا۔ اللہ پاک نامراد بندہ کیڑا ہے، محروم بندہ کیڑا ہے، بد نصیب بندہ کیڑا ہے؟ فرمایا الذی کذب وتولا، جڑا اللہ او دے رسول دیاں گلاں نوں جھٹلاندا ہے، او دے سامنے اللہ رسول دا مسئلہ آ جائے تے فرمایا اپنا منہ موڑ لیندا ہے تے او دے منہ تے وٹ آ جاندے نے۔ کئیاں بندیاں دے سامنے ہن ویکھو اے شروع ہو جاؤ، جڑا بندہ اللہ اعلان دین ہی نہ مننے او بھی یہ دے چاہ گیا۔ کئی لوگ ہوندے نے او اعتقادی تکذیب کردے نے، قولی تکذیب کردے نے، عملی تکذیب کردے نے، تے کئی بندے نے کلمہ پڑھ لیندے نے لیکن عملی تکذیب کردے نے، قولی تکذیب نہیں کردے، زبان چوں مندے نے کہ اللہ بھی ہے وے تے مل کے بولو اللہ دا رسول بھی ہے وے۔ جدوں دے سامنے کوئی توحید دی گل کریے منہ تے وٹ پہ جاندا ہے، پردے دی گل کریے منہ تے وٹ پہ جاندا ہے، کوئی داڑھی دی گل کریے منہ تے وٹ پہ جاندا ہے، جے کوئی سود دی گل کریے تے منہ تے وٹ پہ جاندا ہے۔ اور میرے پیارے بھائیو، اللہ اور او دے رسول دا دسیا مسئلہ سن کے جیڑا بندہ انہوں چٹھلا دوے او بھی بدبخت جے، کہ رب رسول دا بیان کیتا مسئلہ سن کے جے دے منہ تے وٹ آ جاوے او بھی بدبخت جے۔ تے آجی صاحب تاڑے بابل نگر دی اندر ایہو دیاں بدبختاں دی کمی کوئی نہیں، انہاں نے دین نو نا من پسند ڈش بنایا ہے، جیڑی گل انہاں دے دل نو اچھی لگ دی ہے، جیدی وجہ تو انہاں دے کاروبار تے کوئی فرق نہیں پیندا، برادری دے معاملات تے کوئی فرق نہیں پیندا، ماشاءاللہ تبارک اللہ۔ تے جنہ مسئلیاں تے عمل کر کے قربانی دینی پہ جاندی ہے نا، انہاں لی پھر ہزار طویلاں کر دینے، منہ وٹ لیندے نے، مدرسے دے خلاف، مولوی دے خلاف، دین دے خلاف۔ بھائیو اے بدبختی ہے۔ ہن میں جو حدیث پڑھی ہے تو مینوں کو بندہ کہے جی میرا امام نہیں ماندا، میں جو ایک حدیث پڑھی ہے تو کوئی بندہ میں اٹھ کے کہے جی مول صاحب گل تے تہاڈی ٹھیک ہے لیکن میری برادری اجازت نہیں دیندی، اے جے واتا ولا، اس بندے نے منہ پھیر لیا، اور تیرے سامنے قرآن پڑھیا گیا، حدیث پڑھی گئی ہے، چھڈ برادری، چھڈ اپنا بابا، رب رسول دی گل دے اگے اپنا دل بھی چکا دینا، بہاول نگر اپنا چہرہ بھی چکا دینا۔ اے خوش جے، اے سعادت مندی جے، دعا میں کرنی ہے اللہ سانو نصیب فرما دے۔ تے کسے بھی وجہ تو رب رسول دی گل سن کے گل سنو یار، اگر کوئی مسئلہ تانوں پسند نہیں نا، تسی عمل نہیں نہ کیتا تے دلوں شرمندیاں ہونا ہے، پتہ کی کہنا ہے؟ قاری صاحب میرے چنا کمی ہے، دعا کرو اللہ میری کمی دور کر دے۔ چے جائے کہ بندہ مذاق اڑائے، چے جائے کہ بندہ تمسخر کرے، چے جائے کہ بندے دے متھے تے وٹ آئے۔ مصور کھینچ وہ نقشہ جس میں یہ صفائی ہو، مصور کھینچ وہ نقشہ کہ جس میں یہ صفائی ہو، ادھر فرمان محمد ہو ادھر گردن جھکائی ہو۔
اج تو لا الہ الا اللہ پڑھ لیدا ہے ادو من مانیاں نہیں کری دیاں ادو اے نہیں ویکھیدا کہ کیڑا مسئلہ دل نو لگدا ہے ادو اے نہیں ویکھیدا کیڑے مسئلے دے اندر فائدہ ہے حضرات عزیز وقار میں پہلی گل تواڈے سامنے بیان کر دتی ہے جیڑا بندہ اللہ دے اودے رسول دیاں گلاں مسئلیاں نو دل دی خوشی نال تسلیم کر لیندا ہے اودا چہرہ چمک جاندا ہے اے سعادت مند بندے دی نشانی جے خوش بخت بندے دی نشانی جے تے جیڑا بندہ جھوٹیاں طویلاں کردا ہے رب رسول مسئلے نو چٹھاندا ہے تے او دے متھے نو وٹ پہ جاندا ہے اے بڑا وڈا محروم بندہ جے اے بڑا وڈا بدبخت بندہ جے اے بڑا وڈا بد نصیب بندہ جے دعا کر سڑنا قبولیت دی گھڑی اللہ سانو اس بد نصیبی تو محفوظ فرما ہن دوسرا سنیو بیٹا بالکل اس طرح ہی بیٹھو میرے سامنے جویں کلاس اندر بیٹھے ہو سبق دی طرح یاد کر لو انشاءاللہ الرحمن امید ہے میں نو رات تک خطبہ جمعہ جڑا ہے نا میرے چینل یوٹیوب عبد المنان راسخ خود تے بھی آ جائے گا بار بار سنو لوگاں نو لنک کر لو شاید کسی دے دل اندر گل اتر جائے اہل حدیثوں میری گفتگو اللہ رسول دیاں باتاں محبت نہ سنو بریلویوں محبت نہ سنو دیوبندیوں محبت نہ سنو جنہیں بھی رب رسول دا کلمہ پڑھے ہے سینہ کشادہ کر کے اللہ دے رسول دیاں باتاں تے غور کرو او بندہ بدبخت جے جڑا رب رسول دے دسے مسئلے تے نک بل وٹ دے یا اپنا کوئی وڈکا وڈیرا پیش کر دے بیماری بڑی عام ہو گئی ہے لوگاں اندر دوسرا خوش نصیب بندہ اللہ پاک نے جدوں سیدنا آدم علیہ السلام نو تے سیدہ حوا علیہ السلام نو دنیا تے کلیا تے اللہ پاک نے پتہ کی فرمایا فَإِمَّا يَأْتِيَنَّكُمْ مِنِّي هُدًى اللہ پاک نے فرمایا زمین تے ٹر جاؤ ترجمہ سنے ہو زمین تے ٹر جاؤ میرے والوں تواڈے کول ہدایت آئے گی میرے والوں آسمانی ہدایت آئے گی تے جیڑا اس آسمانی ہدایت دے پیچھے پیچھے چلے گا فَلَا يَضِلُّ وَلَا يَشْقَى اللہ پاک انہوں گمرائی تو بھی بچا لوے گا تے اللہ پاک انہوں بدبختی تو بھی بچا لوے گا حاجی صاحب کڈی کے جھگڑے والی گل ہے یار اسی اس ہدایت تے چلنے جیڑی آسمان تو رب نے نازل کیتی ہے حجڑیاں چ بیٹھ کے اسی ہدایت نہیں کرنی خان کہاں دربارہ مزارہ تے بیٹھ کے ہدایت نہیں کرنی وہ ہدایت نہیں وہ گمرائی ہے ہدایت اللہ نے فرمایا سی میں آسمان تو نازل کراں گا ہن اماندار نہ دسو ہاں جو کچھ ربیع الاول چوندا ہے اے اللہ نے آسمان تو نازل کیتا ہے جے آسمان تو اللہ نے نازل کیتا ہے تے دسو نبی پاک نے تے صحابہ نے اس طرح ربیع الاول گزاریا یہودی ایک ہو گئے عیسائی ایک ہو گئے سانو گاجر مولی دی طرح کٹ رہے ہیں اسی پھر بھی فرقہ واریت دی بھیڑ چڑھ گئے ہیں میں تواڈے سامنے اتحاد امت دا فارمولا پیش کر رہے ہیں درد دل رکھ لے ہیں او اللہ دے بندو جے فرقہ واریت ختم کرنا چاہندے ہو اپنی دکانداریاں بند کر دیو اور اس ہدایت کو لازم پکڑ لو جیڑی آسمانی ہدایت ہے زمین تے کڑیا مسئلہ آسمانی ہدایت نہیں اور ایک گل اللہ پاک نے سورہ طٰہٰ اندر بھی کیتی ہے تے سورہ بقرہ پہلے سپارے سے بھی ایک اللہ پاک نے گل کیتی ہے کہ ہدایت میں نازل کراں گا آسمان تو تے جیڑا اللہ پاک دی آسمانی ہدایت نو سینے نہ لا کے بیٹھا ہے میں ممبر دے کھلوٹا باوضو اللہ دی توفیق نہ ہو دی عزت دی قسم چک کے کہنا میں اس ہدایت تے کھڑا میری جماعت اس ہدایت تے کھڑی ہے جیڑی ہدایت اللہ پاک نے آسمان تو نازل کیتی ہے اسی حجریاں چ بیٹھ کے درود نہیں کر دے اسی حجریاں چ بیٹھ کے مسئلے نہیں کر دے اسی ہر نویں سال کوئی نویں بدعت نہیں کر دے تانوں تواڈے مسلک دا پتہ ہونا چاہیے تواڈے منہج دا پتہ ہونا چاہیے تسی کتھے کھڑے ہو اور تواڈے مسلک دی بیس کی ہے بنیاد کی ہے اسی آسمانی ہدایت تے کھڑے ہیں کھبے دبے سب زمینی کھبے دبے سب زمینی چھوڑو سب عقیدے
چڑھ کے سڑک مدینے والی آؤ دربار نبی دے حرم جیا دربار شاہانہ کترے نظر نہ آوے تے جیڑا اس تو دور سداوے او کدی نجات نہ پاوے اللہ سانو آسمانی ہدایت نو اللہ کافی سمجھن دی توفیق عطا فرما پھر عجیب حیرت والی گل ہے میں چونکہ دنیا دے تقریباً ماشاءاللہ 20-22 ممالک اندر دعوتی ٹور تے جا چکے ہیں بیٹا میں سچی گل کر لگا ہر علاقے چ ایک نویں بدعت ہے ہر علاقے چ ایک نواں دین کھڑیا ہے ایک گل تے چنگی ہے نا مسئلہ تے چنگا ہے نا او بھائی جے گل چنگی ہوے مسئلہ چنگا ہوے تے اللہ آسمان تو نازل نہ کردا دسو ہے یہ دے جھگڑے والی کیڑی گل ہے کیڑا کوئی ایسی منطق دا مسئلہ ہے جڑا بندیاں نوں سمجھ نہیں آوندا تانوں ایک میں کسوٹی دے دیتی ہے معیار دے دیتا ہے خواتین بھی غور فرماؤ مرد حضرات بھی غور فرماؤ کالجز یونیورسٹیز دے طلبہ پروفیسر بھی غور فرماؤ پڑھے لکھے تاجر بھی غور فرماؤ بس یار او گل دین ہے او گل سعادت ہے جڑی آسمان تو رب نے نازل فرمائی ہے اور فرمایا جیڑا بندہ زمین تے دین کڑھدا ہے نا فہو رد و مردود ہے حضرات جی وقار اللہ پاک دی توفیق دے نال میں تواڈے سامنے دو سعادت مند بندیاں دا تذکرہ کر لیا جیڑا بندہ اللہ دے رسول دے مسئلے دے سامنے سر سٹ دیندا ہے دلوں من لیندا ہے چہرہ روشن ہو جاندا ہے سعادت مند بندہ ہے تے جے دے متھے دے وٹ پہ جاندا ہے او بد نصیب بندہ جے بد وقت بندہ ہے دوسرا بندہ جڑا آسمانی ہدایت اللہ دا قرآن تے نبی پاک دا فرمان تے کتاب و سنت نو اپنے لیے کافی سمجھدا ہے او بندہ سعادت مند جے اور اے سعادت اللہ نے سانو عطا فرما چھڈی ہے تے جڑا بندہ زمین تے مسئلے کڑدا ہے زمین تے مسئلے بنا کے تے لوکاں نو دسدا ہے او بندہ بڑا ہی بدبخت انسان ہے آ جڑا دین دے نام تے دکانداری کردا ہے لوگو ساڈا کسے نہ کوئی اختلاف نہیں جے ساڈا کسے نہ کوئی جھگڑا نہیں جے ساڈی اوہی صدا ہے جڑی نبی پاک نے صدا لگائی ہے ہدایت اللہ آسمان تو نازل کردا ہے ہن آؤ میں ایک تیسرے خوش نصیب دا تذکرہ کراں تے بد نصیب دا تذکرہ کراں اللہ پاک نے قرآن پاک اندر کی فرمایا ہے اے میرے محبوب پیغمبر امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم تسینی کن کھول کے سن لو طٰہٰ ما انزلنا علیک القرآن لتشقى الا تذکرة لمن یخشى تنزیلا ممن خلق الارض والسماوات العلی الرحمن علی العرش استوى له ما فی السماوات وما فی الارض وما بینہما وما تحت الثری وَإِن تَجْهَرْ بِالْقَوْلِ فَإِنَّهُ يَعْلَمُ السِّرَّ وَأَخْفَى اللَّهُ لَا إِلَهَ إِلَّا هُوَ لَهُ الْأَسْمَاءُ الْحُسْنَى سورہ طٰہٰ دیاں پہلیاں 8 آیتاں بیٹا گھر جا کے تے ذرا پڑھو تواڈے دل چ اللہ پاک دی محبت پیدا ہو جائے گی ساڈا رب سونا کنا ہے ساڈا رب با کمال کنا ہے ساڈا رب پیارا کنا ہے اللہ دی قسم او لوگو شراباں اندر نشے نہیں جے اور لوگو زنا اندر نشے نہیں جے اے فیس بک دیاں برائیاں اندر نشے نہیں جے کاش تیرے دل دے اندر سورہ طٰہٰ اتر جائے فرمایا طٰہٰ ما انزلنا علیک القرآن لتشقى اللہ پاک دا قرآن بیان کردا ہے اور جیڑا بندہ اللہ دے قرآن نہ جڑ جاندا ہے جیڑا بندہ اللہ دے قرآن نو دوست بنا لیندا ہے جیڑا اللہ دے قرآن نو اللہ دا کلام سمجھ کے حفظ کردا ہے اللہ دے قرآن تے عمل کردا ہے بیٹا میرے ویکھ جیڑا اللہ دے قرآن دے نسخے تقسیم کردا ہے اور جیڑا قرآن والے نال پیار کردا ہے جیڑا قرآن کردا ہے اور جیڑا آخر عمر اندر بھی قرآن پاک نال پیار کردا ہے تے سبق پڑھدا ہے فرمایا جیڑا قرآن نال جڑ جاندا ہے اللہ دنیا تے آخرت دی سعادت اس بندے نو عطا کر دیندے نے اب بدبخت او بندہ جے
قرآن تو دور جے اوے بڑا بڑا محروم بندہ جے بہاول نگری ہو جنہوں سورت رحمان دا بھی ترجمہ نہیں ہوندا بہت بڑا محروم آدمی جے بہاول نگری ہو جنہوں سورت الواقعہ دا ترجمہ نہیں ہوندا میں فیصلہ آباد تو ایک لمبا سفر کر کے صرف اللہ دی رضا دی خاطر میرے بیٹے میرے جوان میرے بزرگ میری بیٹی میری بہن میری ماں صرف ایک پیغام دینا آیا اس سوشل میڈیا دے دور اندر گمراہی اور فتنے دے دور اندر اور بیٹا اللہ دے قرآن میں جڑ جاؤ 10 سال دی عمر اندر قرآن پڑھنا اتنا ضروری نہیں جنہ 70 سال دی عمر اندر قرآن پڑھنا ضروری ہے آجی صاحب جے تو انو ایت الکرسی دا صحیح ترجمہ نہیں ہوندا تے اب بہت بڑی محرومی جے نبی پاک علیہ السلام نے فرمایا ہے جس سینے اندر قرآن دیاں صورتاں نہیں جس سینے اندر قرآن نہیں وہ بالکل اجڑے گھر دی طرح روزانہ ایک احتیاط کر لو خطبہ منو اجازت نہیں دے رہا ورنہ اگر میں تھلے اتر کے آئے گھوم کے اتھے آواں نا ہاتھ قلم پھڑ کے تواڈے جو میں 100-150 بندہ کھڑا کر سکنا جنہ دی حالت ہے سورت فلق دا ترجمہ نہیں آندا سورت ناس دا ترجمہ نہیں آندا اور کئی بدبخت جبے پا کے کبے پا کے پگڑیاں پا کے مسجد بہ کے ممبراں دے بہ کے آندے جی قرآن دا ترجمہ نہ پڑھے ہو گمراہ ہو جاؤ گے انہوں نے پتا ہے کہ جدن انہوں نے اپنے ہاتھ جی قرآن پڑھ لیا سارے ذرا بول کے دسیو ادن انہوں نے پتا ہے ساڑیاں دکانداریاں چلنیاں اب مسجداں دے اندر ترجمہ کلاس قائم کرو 2-3 ترجمہ کلاس قائم کرو فجر ویلے بہ سکدے ہو فجر ویلے بہو زور ویلے بہ سکدے ہو بہو جڑے مسجداں دے ذمہ دار آئے ہو اللہ دی قسمیں ہاتھ جوڑنے جائز ہوندے اج میں ہاتھ جوڑ دیندا اوے اپنیاں بیٹھیاں دے ترجمہ کلاس قائم کرو اپنیاں مارکیٹاں دے ترجمہ کلاس قائم کرو ہر مسجد دے اندر 5-7 ترجمہ کلاس قائم کرو فرمایا طٰہٰ ما انزلنا علیک القرآن لتشقی فرمایا اسی تے قرآن نازل ہی اس واسطے کیتا ہے تاکہ بدبختی چوں باہر کڑ دئیے بدنصیبی چوں باہر کڑ دئیے محرومی چوں باہر کڑ دئیے لو جی دعا میں کرنی اور محبت نہ تسی آمین کہنی ہے اللہ سانو قرآن دا دوست بنا دے بیٹا تو 20,000 دا 30,000 دا میرے لویح نا ادھر ویح بچا ادھر ویح 50,000 دا لکھ دا بیڈ تے تو ماشاءاللہ بیٹھک جی رکھ لیا ہے لیکن 200 روپے دا 500 روپے دا قرآن دا نسخہ نہیں میں نے بیڈ تے نظر آیا قرآن پاک نہ جڑ جاؤ جے قل ہو اللہ اندی ہے تے قل ہو اللہ ہی پڑھ دے رہا کرو آخر عمر اندر قرآن پاک حفظ کر لو اللہ پاک توفیقاں دین والا ہے بدبخت بندہ ہو جے جڑا قرآن پاک تو دور ہے بڑا محروم بندہ ہے حاجی صاحب جنہیں قرآن شریف حفظ کر کے بھلا دیتا ہے کوئی سٹور کھولی پھر دے کوئی ورکشاپ کھولی پھر دے کوئی میڈیکل سٹور کھولی پھر دے کوئی کسے شو روم تے بیٹھا ہے 2.5 سال 3 سال لا کے انہوں ماں باپ نے قرآن پڑھایا ہے انہیں قرآن پڑھا دیتا ہے پتر تو تے ماں پیو دا بھی مجرم ہے تو تے رب دا بھی مجرم ہے تو تے قرآن دا بھی بے وفائیں اب بیٹا تجارت کر بزنس کر مارکیٹ اندر بیٹھ لیکن وہ تھے قرآن رکھ روزانہ قرآن دے 1-2 برکے پڑھیا کر اے قرآن نورانی شیشہ اجڑا ڈپریشن دیاں گلاں کردا ہے حضرت حافظ ابن قیم رحمت اللہ علیہ نے لکھیا ہے آندے نے ڈپریشن دا سب نالوں وڈا علاج ہے قرآن پاک دا ترجمہ جیڑیاں عورتاں گھراں چ بڑیاں کھلریاں رہندیاں نے نا پریشان رہندیاں نے ایک قرآن دا ترجمہ نہیں پڑھ دیاں خامد نے غصے چاہ کے ماڑی دی گل کہی تے دل تے لا کے بہ گئیاں نے جے گھر چ سس نے ماڑی دی گل لئی تے اونوں ہی مار کا جہاد بنا لیا ہر ویلے سوچ دیاں رہنا پیچھے ٹیلی فون کر دیا رہنا پتر اس طرح گھر تے نہیں وس دے میرا بیٹا قرآن نہ جوڑ اے قرآن نورانی شیشہ جو کر کر چانن لاوے
تے جیڑا اس تو دور سداوے او کدی جنت نہ پاوے حضرات زی وقار سبق دی طرح اج دا خطبہ یاد کر لو بدبختو بندہ جڑا رب رسول دی گل سن کے منہ نک بول وٹدا بدبختو بندہ جڑا زمین تے ہدایت کھڑدا آسمانی ہدایت نو کافی نہیں سمجھدا بدبختو بندہ جڑا قرآن پاک تو دور ہے تے او بندہ بڑا خوش نصیب ہے او بندہ بڑا خوش بخت ہے جڑا آسمانی ہدایت نو کافی سمجھدا ہے جڑا بندہ اللہ پاک دی رحمت دے نال اللہ تبارک و تعالی دے ہر مسئلے دے ہر حکم نو دل دی خوشی نہ قبول کردا ہے جڑا اللہ پاک دے قرآن دا دوست ہے ایتھے کہ میں دعا کرنی میرے سینے ٹھنڈ پا دیو اللہ تعالی جننے بھی قرآن دے مدرسے کم کر رہے ہیں نا اللہ انہاں مدرسیاں نو قیامت تک آباد اور شاد فرما اللہ جنہ دے لال قرآن حفظ کر رہے ہیں نا اللہ انہاں دے بچیاں نو ماں باپ دی زندگی اندر اللہ ممبر و محراب دا وارث بنا حضرات زی وقار ہن چوتھا بندہ خوش نصیب کیڑا ہے تے بد نصیب کیڑا ہے ذرا قرآن پاک سنے آجے فرمایا کاف ہا یا عین صاد ذکر رحمت ربک عبدہ زکریا اذ نادا ربہ نداء خفیا قال رب انی وہن العظم منی واشتعل الرأس شیبا وَلَمْ أَكُمْ بِدُعَائِكَ رَبِّ شَقِيًّا رب دا قرآن کہندا ہے بہاول نگریو جیڑا بندہ نکرہ مل مل کے دعا کردہ رو رو کے دعا کردہ نکرہ مل مل کے رب رب کردہ لمبیاں لمبیاں دعاواں کردہ یقین والیاں دعاواں کردہ جس بندے نو دعا نال بڑا پیارے اللہ نو آوازاں مار کے بڑا راضی ہوندہ ہے دعاواں کر کے بڑا خوش ہوندہ ہے فرمایا جڑا بندہ دعا بڑی زیادہ کردہ تے یقین نال کردہ جڑا کسرت دے نال دعا کردہ اللہ پاک انہوں سعادت مندی دا تاج عطا فرما دے دے او بیٹا رات نو 3 بجے اٹھ کے میرے الویخنا رات نو 3 بجے اٹھ کے تو فیس بک تے جو لگا رہنا ہے واٹس اپ تے جو لگا رہنا ہے او پترے تے دعا منگن دا ٹائم سی او بندہ بڑا بڑا محروم جے بڑا بڑا بے فیض جے جے کوئی تنہائی دی دعا نہیں جڑا رو رو کے رب اگے التجاواں نہیں کرتا تے بابا جی زکریا علیہ السلام نے پیغام کی کلے ہے آندے نے وَلَمْ أَكُمْ بِدُعَائِكَ رَبِّ شَقِيًّا اللہ پاک میں تینوں آواز مار کے کدی بھی نامراد نہیں رہا تینوں آواز مار کے میں کدی محروم نہیں محروم ہو جے جد کل تنہائی دی دعا نہیں تو پائی جان میں تانوں پنجابی زبان سمجھانا پاہمیں تسی سیٹھ صاحب ہو پاہمیں تسی چودری صاحب ہو پاہمیں تسی حاجی صاحب ہو پاہمیں تسی علامہ صاحب ہو پاہمیں تسی تاجر صاحب ہو تنہائی جب ہے کہ اپنے رب سامنے للہ لیا کر اپنے رب سامنے گریا زاری کریا کر رویا کر رب سامنے متکبر مزاج بندے رب نو پسند نہیں گریا زاری والے دعاواں والے بندے رب نو پسند نہیں لو جی دعا میں کرنی ہے خواتین بھی توجہ رکھو اللہ سانو تنہائی دیاں دعاواں اللہ نصیب فرما رہے صبح شام تے رات دیاں اللہ ساریاں دعاواں پڑھن دی توفیق دے دے اور بیٹا ایف اے کر لیا ہے ایف ایس سی کر لی ہے بی اے کر لیا میرا پتر بیچلر کر لیا قرآنی دعاواں بھی یاد کی تھیاں نہیں آجی صاحب کی دیاں سونیاں دعاواں نے نبی سلیمان دیاں کنیاں سونیاں دعاواں نے بابا جی ابراہیم علیہ السلام دیاں کنیاں سونیاں دعاواں نے نبی عیسیٰ دیاں کنیاں سونیاں دعاواں نے نبی موسیٰ دیاں اور لوگوں بندہ بڑا خوش بخت جے جڑا تنہائی اندر بے گے اوہی دعاواں پڑھ دے جڑیاں دعاواں اللہ دے نبی پڑھ دے رہے تنہائی اندر بے کے رج رج کے پڑھو ہاں لا الہ الا انت سبحانک انی کنتو من الظالمین تے رب تیرا تے بگار بگار کے کہہ رہے ہیں آجا منگ لے جو کچھ چاہنا ہے تیرا رب ہاں کیوں
शर्माना है। आजा मंग ले जो कुछ जाना है, तेरा रब हाँ क्यों शर्माना है, ते भूए गैरा दे क्यों जाना है। पढ़ो ला इलाहा इल्लल्लाह व मन अज़ल्लु मिम्मन यदउ मिन दूनिल्लाह मन ला यस्तजीबु लहू इला यौमिल क़ियामा व हुम अन दुआइहिम गाफिलून। फरमाया सब नालों वड्डा गुमराह ते बदबख्त होवे जेड़ा गैरां कोलों दुआ करदा है, जेड़ा औखे वेले गैरां नूं पुकारदा है। चार बंदे बयान हो गए, हुण पंजवां सुन लो, छठा सुन लो, फिर नमाज खत्म करिए। आया बंदा बड़ा खुश नसीब जे पुत्र, जे किते जवानी च तन्हाई दी दुआ मिल जाए तो अल्लाह दा बड़ा शुक्र अदा करे। ये दुआ च बड़ा नशा ही। दुआ जो हाथ चुकना ना, टाइम मैनू इजाजत नहीं दे रहा। पहले को 5 बारी आयतुल कुर्सी पढ़ लिया कर, कोई 10 बारी ला इलाहा इल्लल्लाह वहदहू ला शरीक ला पढ़ लिया कर, कोई 100 बारी दरूद इब्राहिमी पढ़ लिया कर। फिर भावें कुछ ना क्या कर, अल्लाह मेरे जिहा गंदा कोई नहीं ते तेरे जिहा पाक कोई नहीं, अल्लाह जिहा मेरे जिहा ज़ेरदस्त कोई नहीं ते तेरे जिहा जबरदस्त कोई नहीं। अल्लाह पाक नूं दुआवां मंगण वाले बंदे बड़े खुशबख्त लगदे जे। अल्लाह पाक फरमांदे ने मैं उस बंदे ते नाराज़ हां जेड़ा गड़गड़ा के मेरे कोलों दुआवां नहीं करदा। हुण पंजवां खुश नसीब ते बद नसीब सुनिया जे। हज़रत माई मरियम अलैहा सलाम ने जदों हज़रत ईसा नूं जन्म दिता, मेरे अल वेखना ते ओ लोकी कहण लगे मरियम आ की है, ते मां जी मरियम फरमान लगे कोलों ही पूछ लो की कहन लगी है, ते ओ कहन लगे गोदां च बच्चे भी कदी बोले ने। ते जदों इन्नी गल कही गोदां च भी बच्चे कदी बोले ने, ते मां दी गो चो हजरत ईसा कहन लगे काल इन्नी अब्दुल्लाह आतानी अल किताब वजअलनी नबिया वजअलनी मुबारकन ऐनमा कुन्तु व औसानी बिस्सलाति वज़्ज़काति मा दुमतु हय्या व बर्रम बिवालिदती वल्लम यजअलनी जब्बारन शकीया। गल्लां ते हजरत ईसा ने बड़ियां कीतियां। इन्नी अब्दुल्ला मैं अल्लाह दा बंदा, मिल के बोलो की आख्या मैं अल्लाह दा, मैं खुदा नहीं, मैं खुदा दा बेटा नहीं। इन्नी अब्दुल्ला ए बड़ा बदतरीन अकीदा है मसीहियत दा कि हजरत ईसा खुदा, रूहुल कुदस खुदा, अजीब और गरीब रब दा बेटा नहीं। इब्रानी ज़बान अंदर इबन दा माना बेटा भी है, इबन दा माना बंदा भी है। जिथे भी इस्तेमाल होया ना इब्रानी ज़बान अंदर इबन में माना बंदा इस्तेमाल होया, तफसील दा मौका नहीं। ते हजरत ईसा ने फरमाया व बर्रम बिवालिदती, अल्लाह पाक ने मैनू अपनी मां दा फरमा बरदार बनाया है। ते जेड़ा फरमा बरदार होवे, जुमला पसंद है ते तवज्जो रखी, जेड़ा मां दा ताबेदार होवे अल्लाह नू बदबख्ती चो कढ के ते अल्लाह पाक ओदे सिर ते सादतमंदी दा ताज रख देंदे ने। अब बदबख्त बंदा जे बड़ा महरूम बंदा जे जेड़ा बाप नू रुलांदा है, जेड़ा मां नू रुलांदा है। और खास कर कन खोल के सुनो, जे तेरा बाप फौत हो गया सी ना, तेरी मां ने तेनू पालिया ना, ते पुत्र अपनी मां दा डबल हया करया कर। चंद दिन पहले मैनू एक मां जी कहन लगियां करी साहब मैं अपनी धी नू पढ़ाया। एक मां कहन लगी मैं पुत नू पढ़ाया, मजदूरियां करके दिहाड़ियां करके अपनी बेवगी अपनी जवानी नाल लड़ के मैं पढ़ाया। हुण कॉलेज दी मखलूक तलीम ने इन्ना बेड़ागर कर दिता है। मैं तलीम वास्ते कॉलेज पा छड़िया, यूनीवर्सिटी पाता, उत्थे मुंडे ते मुंडियां कट्ठे पढ़दे सन, लड़कियां ते लड़के। हुण इन्हें मेरे घर नाल वैर पाया कि मेरा फलानी जगह ते विआह करो वरना मैं जहर खा के मर जाना। ते मैनू जिहदे नाल कहंदी ना निकाह करो, ओ मुंडा सहाबा दा दुश्मन है। हाजी साहब एक केस मेरे को आया, बच्ची कहती है मैं जहर खा के मर जाना, मेरा फलां जगह ते विआह करो। और तहकीक की तो पता लगा मुंडा सही है।
اور میری بیٹی بہت بڑی بدبختی ہو جائے تو اپنے ماں دا کلیجہ ساڑنی ہے سوشل میڈیا نے ستیہ ناس کر دیتا ہے اے توڑیاں مخلوط یونیورسٹیاں جتھے جوان بچے بچیاں پڑھ دینے پہ اب 50 سال بعد جڑا فاشی دا ایٹم بم پھٹن والا ہے تسی تصور نہیں کر سکتے مینوں بہتیاں گلاں نہیں ہوندیاں پیو دے قدماں چ بیاہ کر ماں دے قدماں چ بیاہ کر خبردار تو اپنا رشتہ اپنی ماں نو کراس کر کے کیتا اپنے پیو نو کراس کر کے کیتا ساری زندگی بدبختی دی زندگی بسر کرے گا میں ایسیاں بچیاں نو سرانے تھلے سر دے کے روندیاں ویکھے ہیں جنہاں نے اپنی ماں دا دل دکھایا باپ دا دل دکھایا عشق میں ٹکے کیتے اللہ دی قسم ساری زندگی رول گئی ماں پیو تائیں تے چھڑکنا نائی تے اف نہ کرنی ہووے ماں پیو جس دم حکم سناون تے گردن ترنی ہووے ماں باپ دا نافرمان بدبخت جے ماں باپ دا نافرمان بڑا محروم جے ماں باپ دا نافرمان بڑا بے فیض جے اللہ دا واسطہ ماں دا کلیجہ نہ دکھا بیا جے اللہ دا واسطہ باپ نو دکھی نہ کر بیا جے لو جی محبت نہ من کو پھر میں نماز کھڑی کر آخری گل کر کے اللہ ماں باپ دا تابعہ دار بنا دے اللہ ماں باپ دے قدمہ جو بے کے پیو زندگی دے پیر کٹیا کر اللہ ماں باپ دے قدم دبان دی توفیق عطا فرما دے کنا گماشتیاں پیچھے لگ کے باپ نو رلانے تے ماں نو رلانے در در تے جا کے تکے کھانے رحمت دا خزانہ تے تیرے گھر چے رحمت دا چشمہ تے تیرے گھر چے چھٹی تے آخری گل سن لو جڑی میں شروع تے یاد پڑھی ہے جڑا ماں باپ دا تابعہ دار ہے بڑا خوش بخت ہے تے جڑا ماں باپ دا کلیجہ ساڑ دیا بالخصوص رشتیاں دے معاملے اندر ودی گھاٹی کر دیا بڑا بدبخت آدمی جے آمین کہو نہ کہو میں تے دعا کرنی ہے 90% نوجوان اس بدبختی چ وڑ گیا نے اللہ انہوں نے اس بدبختی چ نکلن دی توفیق دے دے چھٹی اور آخری گل فذکر ان نفعت الذکرى سیذکر من یخشی ویتجنبها الاشقی رب دا قرآن کہہ رہے خلاصہ ہے یہ جمعہ ہو رہا ہوئے درس ہو رہا ہوئے رب رسول دی گل ہو رہی ہوئے تے جڑا بندہ منہ وٹ کے بوے نا او دا دھیان ہی کوئی نہیں اللہ دی گل وال او دا دھیان ہی کوئی نہیں رسول دی گل وال اراز کرن دیا ہے توجہ ہی کوئی نہیں او دے دل تے اثر ہی کوئی نہیں ہویا فرمایا جڑا رب رسول دی گل تو اراز کر دیا منہ پھیر دیا بدبخت انسان ہے بیٹے جدو مسجد اندر آنا ہے درس اندر آنا ہے جمعے اندر آنا ہے پتر موبائل بند کر دیو آلے موبائل بیٹھو توجہ دے نال اللہ اس نے رسول دی بات دے غور کرو تو اڈا دل درس جائے کہ میرے رب نے کی آکھیا میرے رسول نے کی آکھیا اب بے پرواہ ہو کے بہنا اپنے سٹائلوں چ بہنا بلا وجہ ٹیک لا کے سو جانا کدی اینو ویکھنا کدی اینو ویکھنا کدی موبائل کڈ لینا جو تماش بینیاں جلسیاں جو رہیاں نے واللہ الذی میں منبر تے کھڑا کسے جلسے چ جان نو دل ہی نہیں کردا جدو رب رسول دی بات ہو جائے فرمایا کالے رنگ دا حبشی بھی اٹھ کے کہہ دینا کال اللہ کال الرسول کہ تسی اپنے علاقے دے سب تو بڑے سردار ہو پھر بھی تو اڈے رونگٹے کھڑے ہو جانے چاہیے دینے تے اللہ تعالیٰ معاف فرمائے میں کئیاں لوگاں نو ویکھیا ساری زندگی ہو گئی ہے جلسے سن دیاں پر انہاں سود نہیں چھڑیا نصیحت تو حاصل نہیں کی اے بدبختی ساری زندگی ہو گئی ہے جلسے سن دیا جمعے پڑھ دیا پر انہوں نے تنہائی دی غلاظت گندگی نہیں چھڑی زنا نہیں چھڑیا گندے تلقات نہیں چھڑے اے جے بدبخت انسان کہ جنہیں جمعہ پڑھیا تقریر سنی درس سنیا لیکن نصیحت کو قبول کر کے انہیں اپنی بدلیا فرمایا بدبخت آدمی ہے اور نبی علیہ السلام دی ایک حدیث ہے نبی پاک نے فرمایا سب نالوں وڈا بدبخت اے اوئے جڑا دنیا تے بھی فقیر سی تے قیامت والے دن بھی اللہ دے عذاباں وچ پھس گیا اشکل اشقیاء مجتمع علیہ فقر دنیا و عذاب الاخرہ سب تو وڈا بدبخت انسان ہو جڑا دنیا تے بھی کنگال سی تے آخرت وچ بھی عذاباں وچ پھس گیا
فرمایا پہلیاں امتاں دا سب تو بڑا بدبخت ہو سی جنہیں حضرت صالح دی اونٹنی دیاں کونچاں کٹیاں، اور میری امت دا سب تو بڑا بدبخت انسان ہوئے جنہیں حضرت علی نو شہید کیتا۔ بہرحال میرے پیارے بھائیو، میں جمعہ اس واسطے پڑھایا ہے، اپنی پوزیشن چیک کرو۔ آخری جملہ امتحان نہ سن لو یار، بیٹا اپنی پوزیشن چیک کرو، بزرگو اپنی پوزیشن چیک کرو، خوش بختاں دی لسٹ اندر ہو کہ بدبختاں دی لسٹ اندر ہو۔ جیڑا رب رسول دی گل نو چٹلا رہا ہے، منہ وٹ رہا ہے، جیڑا زمین تے ہدایت کر رہا ہے، جیڑا بندہ ماں نو دکھی کر رہا ہے، جیڑا بندہ قرآن تو دور چلا گیا، جیڑا بندہ دین دی گل سنی جمعہ پڑھیا سنیا ان سنیا کر دیندا ہے، اے بدبخت انسان ہے۔ اور ایک دعا تسی کدی نہیں چھڑنی، اے میرا تحفہ جے، میرا وظیفہ یاد رکھیا جے، کدی انشاءاللہ تواڈے تے ماڑا ویلا نہیں آئے گا۔ پتر چنگی طرح دعا یاد کر لیا جے یوٹیوب تے، اے سجدیاں چ بھی پڑھو، سنتا نفلاں دے سجدیاں چ بھی پڑھو، تے آخری تشہد چ بھی پڑھو۔ دعا پتہ کیڑی ہے؟ اللہم انی اعوذ بک من جہد البلاء و درک الشقاء و سوء القضاء و شماتۃ جیڑا بندہ کہتے ہیں شیخ صاحب بڑے وظیفے دس دے ہو، میں شریکہ برادری دے حسد تو بچ جاں، شیخ صاحب میں ایکسیڈنٹ تو بچ جاں، اچانک میرے تے کو آفت ڈگ پوے تے میرا ستیہ ناس ہو جائے، ایہو جی چٹی تو بچ جاں، حالات میرے ٹیٹ ہو جان میں اس کڑی تو بچ جاں۔ اے دعا نفلاں تے سنتاں دے سجدیاں چ پڑھیا کر، آخری سجدے چ پڑھیا کر، اللہ تیریاں زندگیاں تے تیرے لمحیاں نو اپنی رحمتاں تے اس دعا دی برکت نہ خوشحال بنا دے۔ کسے تعویز دی لوڑ نہیں، لا چھلا تا ولا کڑا تا ولا تاگا تا ولا بابا تا، کتے جان دی لوڑ نہیں۔ ایک دفعہ دعا پھر سن لو، اللہم انی اعوذ بک من جہد البلاء و درک الشقاء و سوء القضاء و شماتۃ چار چیزاں سمندر ہی باندھا، دریا نہیں سمندر ہی باندھا۔ اگر آج دے خطبہ جمعۃ المبارکہ اندر کوئی اچھی گل سی، اللہ پاک دی رحمت سی، اللہ قبول کر لے۔ اگر کوئی کمی کوتاہی سی، میری کم علمی سی، اللہ پاک سانو معاف فرما دے۔ اور میں حاجی صاحب اور اس مسجد دے تمام ذمہ داران انہاں دا شکر ادا کرنا جنہاں نے تہاڈی ملاقات دا ذریعہ بنایا ہے۔ اللہ پاک آج دا خطبہ جمعہ ساڈی زندگی اندر انقلاب دا ذریعہ بنا دے، تعصب دی اینک اتار کے اللہ انصاف دی اینک دے نال سانو آج دا خطبہ ویکھن دی، سنن دی اور تے غور کرن دی توفیق عطا فرما دے۔ جو کچھ لکھیا ہے وچ نصیب ساڈے، اوہی تو لینا اوہی میں لینا، میریاں تیریاں آکڑا کس کارے، تو بھی ٹہ پینا تے میں بھی ٹہ پینا، صدا آیا تے بکلا مار ٹرنا، نہ کچھ تو لینا نہ کچھ میں لینا، جو گزرے گی سو جان اپنی تے اوہی تو سہنا اوہی میں سہنا، میرا تیرا باول نگریہ کی جھگڑا، نہ تو رہنا نہ میں رہنا، اکو یاری کلے رب والی، او بیٹا اکو یاری کلے رب والی، او باقی یاریاں سب خواریاں نہیں، تے جنہ رب دیاں یاریاں چھڑ دیتیاں انہیں جتیاں بازیاں بھی ہاریاں نہیں۔ سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمدللہ رب العالمین۔ تاڑا ایمان انشاءاللہ اللہ نو بڑا پسند ہے، اتنی گرمی جتا حد نگاہ، کئی ساتھی میں دیکھ رہا ہوں تو پندر بھی تقریباً بیٹھے نے، بس ایک بد دعا کر دیو پھر نماز کھڑی کریے۔ اللہ اسرائیلی یہودیاں نے جڑا ظلم کیتا ہے نا، اللہ انہاں دا بیڑا گرک کر، انج نہیں ذرا سینہ میرا ٹھار دیو، اللہ انہاں دا بیڑا گرک کر، اللہ انہاں دے کیڑے مسلط کر دے، اللہ انہاں نو تباہ و برباد کر دے۔ جے امت مسلمہ بے حس تے بے ضمیر ہو گئی ہے نا، اللہ طاقتاں دے قوتاں والا ہے، فعال لما یرید ہے، اللہ فلسطینیاں دے حق اندر جنگی بدری فرشتے نازل کر دے۔
اللہ اسرائیلی یہودیاں دا بیڑا غرق فرما دے، اللہ فلسطینیاں دی مدد فرما دے، اللہ اسلام دا بول بالا فرما دے، اللہ جتھے بھی کوئی بندہ تیرے دین دا کم کردا ہے تنکا بھی توڑ کے سدھا کردا ہے، اللہ دی مدد فرما دے۔ ایتھوں ہی میں گل شروع کیتی سی، ایتھے ہی مکا دینا۔ اللہ ساری زندگی کسی دا محتاج نہ کرے، اللہ سانو اپنے دین دا سچا نوکر بنا دے، اللہ سانو اپنے دین دا سچا پہرے دار بنا دے، اللہ اس مسجد ام القرآن کو قیامت تک آباد فرما دے۔ ایتھے ماشاءاللہ حاج صاحب نے دسیا انہاں دی اہلیہ دین دا قرآن دا بڑا اچھا کام ہو رہا ہے، بڑا میرا دل خوش ہویا ہے، اللہ رونقاں قیامت تک بحال فرما دے۔ اللہم اعز الاسلام والمسلمین، اللہم اعز الجہاد والمجاہدین، اللہم اجعل کلمہ۔ مصور کھینچ وہ نقشہ جس میں یہ صفائی ہو، مصور کھینچ وہ نقشہ کہ جس میں یہ صفائی ہو، ادھر فرمان محمد ہو، ادھر گردن جھکائی ہو۔ رب تیرا تے بگار بگار کے کہہ رہے ہیں آجا منگ لے جو کچھ چاہنا ہے، تیرا رب ہاں کیوں شرمانا ہے، آجا منگ لے جو کچھ چاہنا ہے، تیرا رب ہاں کیوں شرمانا ہے، تے بھوئے غیران دے کیوں جانا ہے، پڑھو لا الہ الا اللہ۔ ماں پہ اوتائیں تے چھڑکنا نائی تے اف نہ کرنی ہووے، ماں پہ او جس دم حکم سناون تے بدن ترنی ہووے۔ ماں باپ دا نافرمان بدبخت جے، ماں باپ دا نافرمان بڑا محروم جے، ماں باپ دا نافرمان بڑا بے فیض جے۔ اللہ دا واسطہ ماں دا کلیجہ نہ دکھا بیا جے، اللہ دا واسطہ باپ نو دکھی نہ کر بیا جے۔ لو جی محبت نہ مل کے وہ پھر میں نماز کھڑی کر آخری گل کر کے اللہ ماں باپ دا تابعہ دار بنا دے، اللہ ماں باپ نے قدمہ جی بے کے پیو زندگی دے پیر کٹیا کر، اللہ ماں باپ۔ مصور کھینچ وہ نقشہ جس میں یہ صفائی ہو، مصور کھینچ وہ نقشہ کہ جس میں یہ صفائی ہو، ادھر فرمان محمد ہو، ادھر گردن جھکائی ہو۔ رب تیرا تے بگار بگار کے کہہ رہے ہیں آجا منگ لے جو کچھ چاہنا ہے، تیرا رب ہاں کیوں شرمانا ہے، آجا منگ لے جو کچھ چاہنا ہے، تیرا رب ہاں کیوں شرمانا ہے، تے بھوئے غیران دے کیوں جانا ہے، پڑھو لا الہ الا اللہ۔ ماں پہ اوتائیں تے چھڑکنا نائی تے اف نہ کرنی ہووے، ماں پہ او جس دم حکم سناون تے بدن ترنی ہووے۔ ماں باپ دا نافرمان بدبخت جے، ماں باپ دا نافرمان بڑا محروم جے، ماں باپ دا نافرمان بڑا بے فیض جے۔ اللہ دا واسطہ ماں دا کلیجہ نہ دکھا بیا جے، اللہ دا واسطہ باپ نو دکھی نہ کر بیا جے۔ لو جی محبت نہ مل کے وہ پھر میں نماز کھڑی کر آخری گل کر کے اللہ ماں باپ دا تابعہ دار بنا دے، اللہ ماں باپ نے قدمہ جی بے کے پیو زندگی دے پیر کٹیا کر، اللہ ماں باپ۔ مصور کھینچ وہ نقشہ جس میں یہ صفائی ہو، مصور کھینچ وہ نقشہ کہ جس میں یہ صفائی ہو، ادھر فرمان محمد ہو، ادھر گردن جھکائی ہو۔ رب تیرا تے بگار بگار کے کہہ رہے ہیں آجا منگ لے جو کچھ چاہنا ہے، تیرا رب ہاں کیوں شرمانا ہے، آجا منگ لے جو کچھ چاہنا ہے، تیرا رب ہاں کیوں شرمانا ہے، تے بھوئے غیران دے کیوں جانا ہے، پڑھو لا الہ الا اللہ۔ ماں پہ اوتائیں تے چھڑکنا نائی تے اف نہ کرنی ہووے،
ماں پیو جس دم حکم سناون تے گردن ترنی ہووے ماں باپ دا نافرمان بدبخت جے ماں باپ دا نافرمان بڑا محروم جے ماں باپ دا نافرمان بڑا بے فیض جے اللہ دا واسطہ ماں دا کلیجہ نہ دکھا بیا جے اللہ دا واسطہ باپ نو دکھی نہ کر بیا جے لو جی محبت نہ آمین کو وہ پھر میں نماز کھڑی کر آخری گل کر کے اللہ ماں باپ دا تابعہ دار بنا دے اللہ ماں باپ نے قدمہ جب بے کے پیو زندگی دے پیر کٹیا کر اللہ ماں باپ